الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. عدل کریں تے تھر تھر کمر اے اچیاں شاناں والے فضل کرے تے بخشے جاویں میں ورگے دیس نکالا لکھ گنا میرا مولا ویکھے سونا پردے پاون پالا تکڑی وچ نا تکڑی وچ نا تولی سایا تکڑی وچ نا تولی سایا میں تا کھو اولی ویسایا تکڑی وچ نا تولی سایا تکڑی وچنا تولی سایا میں تا کھو اولی ویسایا تکڑی وچنا تکڑی وچنا تولی سایا میں تا کھو اولی ویسایا تکڑی وچنا عشق بازاری اچھے سادے عشق بازاری سودے ساڈی سستی بولی ویسایا ساڈی سستی بولی ویسایا ساڈی سستی بولی ویسایا میں تا تکڑی وچنا تولی سایا تکڑی وچنا لکھ جاون پھر داغ نیمانے لکھ جاون Thank you.
لوك جاول پھر داغ نمارے لوک جاول پھر داغ نمارے لوک جاول پھر داغ نمارے لوک جاول پھر داغ نمارے رنگ دے میری چولی وسایاں رنگ دے میری چولی وسایاں رنگ دے میری شبغت اللہ ہے ومن نقشن من اللہ ہے شبغا رنگ دے میری چولی وسایاں رنگ دے میری چولی وسایاں رنگ دے میری چولی وسایاں میں تاں کھو اولی وسایاں تکڑی وچ نہ تولی سایاں تکڑی وچ نہ تولی سایاں رنگ دے میری چولی وسایاں رنگ دے میری تے من کولے دا کول چکے جی من کولے دا کول تو کجی من کولے دا کول تو کجی اندر نا تو کھولی سایاں اندر نا تو کھولی سایاں میں تا کھا ہولی وے سایاں تکڑی وچ نا رکھ آیا راواں وچ اکھیاں رکھ آیا میں رکھ آیا راواں وچ اکھیاں رکھ آیا بھر نینا دی جھولی وسایاں بھر نینا دی جھولی وسایاں بھر نینا دی جھولی وسایاں میں تا کھو ہولی وسایاں سارے احباب انشار میں شامل ہو جائیے گا محبت کے ساتھ اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے بے ٹھکانہ ہوں ازل سے بے ٹھکانہ ہوں ازل سے مجھے گھر جانے دے آقا اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے موت پر میری شہیدوں کو میرا شکائے گا موت پر میری
کو بھی رشک آئے گا اپنے قدموں پیارے قدموں سے لپٹ کر مجھے مر جانے دے آقا اپنے قدموں سے لپٹ کر مجھے مر جانے دے ماشاءاللہ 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 جناب خالد حسنین صاحب کی نعت کے دوران ہمارے اسٹیج کی زینت بنے مفتی محمد فضل چشتی صاحب خطیب اعظم لاہور اور آج کی اس نشست میں آپ کا خصوصی بیان ہے آپ حضرات سے ایک بڑے ادب سے گزارش ہے کہ نعرے کی فضا میں مفتی صاحب کا استقبال فرمائیں اور آپ کے نعرے کی گونج میں ان کا بیان شروع ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت آستانہ عالیہ